حکم منیا ہو با پروان تے گرو سی جنگے لڑا سنگا کے پاوا کے پروان حکم منیا ہو با پروان کا قسمے کا بھلا وائے سی قسمے بھلا سو کر من جندیا سو پھل وائے سی تا درگاہ اس کر کے آو سا سنتا جیڑا سنتا دا بچن ہے گرو ارجن نے مارا بولبول لاوے کہندے کمالا تو جندا دا جامے دا گج کے آکھو ستنام ਆਓ ਹੁਣ